میرا موضوع جڑا وے توبہ استغفار تے وے اج جڑا میرا موضوع ہے نا وہ توبہ استغفار تے وے کہ توبہ استغفار کیتیاں ہوندا کی ہے۔ میں قرآن پڑھیا، قرآن دی تلاوت کیتی، قرآن پڑھ کے تانوں حوالہ دیتا کہ اللہ دی بارگاہ دے وچ بندہ اپنی جان تے ظلم کر کے تے برائیاں کر کے کٹھیاں کٹھیاں کر کے اپنی جان تے ظلم کر کے تے اللہ دی بارگاہ چ بخشش دی طلب کرے، بخشش منگے، اللہ دی بارگاہ چ توبہ استغفار کرے، کوئی شک نہیں دے اللہ بہت بڑا مہربان ہے۔ اللہ تعالیٰ بہت بڑا مہربان ہے۔ بندے نو اپنے گناہاں دی معافی منگن لئی، بندہ اپنے گناہاں دی معافی منگن لئی اپنی بخشش واسطے اللہ دی بارگاہ چ توبہ استغفار کرنا بہت ضروری ہے۔ اپنی بخشش کروان واسطے اللہ دی بارگاہ چ توبہ استغفار کرنا بہت ضروری ہے۔ شرط بخشش دی کہ بندہ توبہ کرے، بندہ توبہ کر لوے، بندہ توبہ استغفار کر لوے، اللہ دی بارگاہ چ سچے دل نال معافی مانگ لوے۔ بے شک انہیں اپنی جان نال بہت ظلم کیتا ہوئے، بے شک اپنی جان دے نال انہیں بہت ظلم کیتا ہوئے اور بہت ساریاں برائیاں اس بندے دے اندر موجود ہون تے اللہ دی بارگاہ چ بخشش دا سوال کرے، معافی منگے، توبہ کرے سچے دل نال تے ایدے چ کوئی شک نہیں، قرآن اندہ ایدے چ کوئی شک نہیں، اللہ بہت بڑا مہربان ہے۔ ہزاراں تے کروڑاں درود و سلام، ہزاراں کروڑوں درود و سلام آقا علیہ السلام دی بارگاہ اقدس اندر، ہزاراں تے کروڑاں درود و سلام آقا علیہ السلام دی بارگاہ اقدس اندر جنہاں نے سانو توبہ استغفار واسطے توبہ استغفار کرن واسطے یعنی کیا لوگ خطاواں نو معاف کران واسطے توبہ دا رستہ دسیا۔ ہزاراں تے کروڑا درود و سلام نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس اندر جنہاں نے سانو راہ توبہ دا دسیا، جنہاں نے سانو راہ توبہ دا دسیا۔ میرے آقا علیہ السلام آقا فرماندے نے حدیث ہے، میرے آقا علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے ایک بندے نے 99 قتل کیتے، بنی اسرائیل دا واقعہ، انہیں 99 اچھی بولو کنے قتل کیتے، 99 قتل کیتے۔ کسی بندے کو چلا گیا جا کے کہنے لگا میں 99 قتل کیتے نے، بہت بڑا گناہ کیتا ہے، بہت بڑا گناہ کیتا ہے، میں 99 بندے مارے نے، تو کیا مینوں معافی مل سکتی ہے، میری توبہ قبول ہو سکتی ہے؟ کسی صاحب نے انہوں رستہ دسیا، انہوں نے کہا ہاں تیری توبہ قبول ہو سکتی ہے جے کسی زاہد کو چلا جائے، جے کسی زاہد کو کسی صوفی کو چلا جائیں، کسی نیک بزرگ کو چلا جائیں، اللہ دی انہوں وسیلہ بنا کے کہ اللہ دی بارگاہ چ توبہ کری، رب توبہ قبول کر لے۔ انہوں نے کہا جی 99 قتل کیتے نے میں 99 تے میں توبہ کرا تو میری توبہ قبول ہو جائے گی؟ وہ نیک صالح آدمی کہنے لگا ہاں ایک زاہد کو چلا جا جڑا کو اللہ دا بندہ ہوئے، نیک آدمی ہوئے، او دے وسیلے دن اللہ دی بارگاہ چ دعا منگی، اللہ تیری توبہ قبول کر لے گا۔ ارادہ کیتا جدو انہوں پتہ چلیا تے ٹرنا شروع کیتا تے رستے دے وچ ایک آدمی ملیا، اس آدمی نے پوچھا نے کیا جی میں 99 قتل کیتے نے، کیا مینوں معافی مل سکتی ہے اللہ دی بارگاہ چوں؟ نے کہا جتھے ایک قتل کیتا ہوئے، ایک خون کیتا ہوئے، وہ معاف نہیں ہو سکتا، او دا جناب اللہ بہت زیادہ گناہ ہوندہ ہے، بہت زیادہ جناب اللہ دا عذاب اس بندے تے ہوندہ ہے، تے تو 99 قتل کیتے نے، تو کس طرح بچ جائے گا؟ تو نہیں بچ سکتا۔
تو اللہ دی اپنا بارگاہ چوں نہیں بچ سکتا. اللہ نے اللہ جبار قہار انہوں ڈرایا بلکہ انہوں اپنا جناب والا رکھ دی تشریف رکھ انہوں بے شمار ڈرایا وہ دے اندر خوف پیدا کیتا بلکہ انہوں کمزور کرنے دی کوشش کی تھی. وہ جڑا 99 جس بندے نے قتل کیتے سنا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہیں پوچھنے والے جن نے دسیا نا کہ تینوں معافی نہیں ہو سکتی انہوں بھی مار دیتا بلکہ 100 قتل کر دیتا. 100 قتل کرن تو بعد وہ اس طرف چل پیا جس طرف اللہ دے ولی تشریف فرما سن. جس پنڈ دے وچ اللہ دے ولی رہندے سن وہ شخص اس وال پنڈ وال ٹر پیا تے رستے دے وچ جناب جاندا اجے تھوڑی دور ہے پنڈ تو تے اجل آ جاندی ہے موت آ جاندی ہے فوت ہو جاندا وے. پیارے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے کہ جس ویلے فوت ہو جاندا تے پھر جڑے دوزخ والے فرشتے نے انہوں لین واسطے آ جاندے نے تے جنت والے بھی انہوں لین واسطے آ جاندے نے. دوزخ والے بھی آ جاندے نے تے جنت والے بھی آ جاندے نے. توجہ دوستان گرامی جس ویلے جنتی جنت والے پاسے لے کے ٹرن لگتے ہیں تے دوزخی اگے کھڑے ہو جاندے نے تے دوزخ والے جس ویلے لے کے ٹردے نے تے جنتی اگے کھڑے ہو جاندے نے. آپس تکرار تے بحث شروع ہو گئی. جہنم والے کہندے نے جہنمی ہے جہنم والے فرشتے آندے نے چکو کی ہے یہ جہنمی ہے تے جنتی آندے نے جنتی ہے. یہ معاملہ اللہ دی بارگاہ چ ٹر گیا. فرشتے جا کے عرض کردے نے جہنم والے یا اللہ یہ بندے نے 100 قتل کیتا ہے. اس بندے نے 100 قتل کیتا ہے. کنا قتل کیتا ہے اچھی بولو 100 قتل کیتا تے یا اللہ یہ جہنم چ جائے گا یہ جہنم چ جائے گا. تے اللہ پاک نے جنتی فرشتیاں نے پوچھا کہ تسی انہوں جنت چ کس حساب نہ لے کے جا رہے ہو. تے جنتی آندے نے یا اللہ انہیں سچے دل نال توبہ کر لئی سی. یا اللہ انہیں سچے دل نال اچھی بولو اوہ آج تسی بھی سارے نے توبہ کرنی ہے سچے دل نال سچے دل نال. یا اللہ انہیں توبہ کر لئیے تو تیری تے صفت ہے تو رحیم بھی ہے کریم بھی ہے. تو تے رحیم بھی ہے تو تے کریم بھی ہے. یا اللہ تو تے بہت بڑا مہربان بھی ہے. تو یا اللہ انہیں سچے دل نہ توبہ کی تھی تے اپنا جناب اللہ معافی منگی تے نیک ارادے وال چل گیا کہ اپنا تیرے نیک بندے دی وسادت نہ تیری بارگاہ چ ہاتھ جوڑ کے توبہ کر لیندا. میرے اللہ نے فرمایا اللہ فرماندا کہ ایویں کر لو پھر جس جگہ تے اے مریا نا اس جگہ تو پمیش کر لو جگہ ناپ لو جدھر کم ہوئے گی وہ لے جاوے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرماندے میرے آقا صحابہ دے اندر تشریف فرما لیں. میرے آقا فرماندے نے کہ جس ویلے فرشتیاں نے جگہ ناپی نا تے زمین کٹھی ہو گئی کدھر نو اللہ دے ولی وال نو اللہ دے نیک بندے وال نو زمین کٹھی ہو گئی. فاصلہ اللہ دے ولی وال جس پاسے وہ جا رہا سی وہ کم ہو گیا وہ کٹ گیا. کہ اللہ نے فرمایا اے جدو زمین کاٹے نا وہ فرشتے لے جان. دوستان گرامی میرے آقا دے فرمان دے مطابق بندہ گناہگار ہوئے 100 بندے دا قاتل بھی ہوئے 100 بندے دا قاتل بھی ہوئے بڑے بڑے گناہ کٹھے کیتے ہون سر تے گناہاں دیاں پنڈا ہون تے بندہ ایک واری توبہ کر لوے سچے دل نال میرے رب دی بارگاہ چ میرا رب معاف کر. اے جس طرح تانوں اج کرونے نال ڈرایا جاندا ہے کرونے دے متعلق دسیا جاندا ہے یہ بیماری اس طرح دی ہے یہ وائرس اس طرح دا وے یہ تواڈے گلے 'چ بیٹھ جاندا وے کدی دسدے نے ہتھاں تے بیٹھ جاندا وے کدی آندے نے گلے اندر چلا جاندا وے کدی آندے نے جی پانی پیو تے ٹھڈ 'چ ٹر جاندا وے میدے 'ਚ چلا جاندا وے میدے دے جڑے اپنا جناب والا او دے تذابیت ہے او دے نال مر جاندا وے. میں نہ نہیں یہ ساریاں گلاں ایک پاسے توبہ ایک پاسے ساریاں دوائیاں ایک پاسے
سارے ڈاکٹر ایک پاسے، ساریاں حکمتاں ایک پاسے، دنیا دے طبیب ایک پاسے، توبہ ایک پاسے۔ میرے ملک دا میڈیا پورے زور دے نال اس وائرس دی تصویر بنا کے تے وائرل کر رہے ہیں، چل رہی ہے، لوگ دیکھ رہے ہیں۔ میڈیا، سوشل میڈیا، واٹس ایپ، فیس بک، یوٹیوب، بہت ساریاں جناب اللہ گوگل او دے وچ کرونا وائرس دا رونا رویا جا رہا ہے، او دے چو بچن دی ترتیباں دسیاں جا رہی ہیں، اپنا احتیاطی تدابیراں دسیاں جا رہی ہیں۔ کسی انداز دے نال کوئی دس رہا ہے، کوئی کسی انداز نال دس رہا ہے، او دا علاج او دا دس رہے نے، او دی دوائی دس رہے نے، یہ بھی دس رہے نے۔ دسو جی کسی بندے نے اگر فری چیک اپ کروانا ہوئے تو سویرے اٹھے تو لمبا جا سانس لوے تو 10 منٹ ساہ بند رکھے تو جناب اللہ جے کھانسی آوے پھر انہوں کرونا تو جے جناب اللہ کھانسی نہ آوے تو انہوں کرونا نہیں۔ میں نام اے ساریاں ترتیباں، اے ساریاں احتیاطی تدابیراں، اے سارے ڈاکٹر، سارے مشورے ایک پاسے، میرے رب دی بارگاہ توبہ ایک پاسے۔ ماشاءاللہ ٹائم تھوڑا میں عرض کرنا چاہنا مختصر تے جامعہ پوری دنیا تے کرونا پھیل گیا، پوری دنیا تے ایک حساب دا کرونا پھیل گیا۔ ہر ملک کہندا جی میرے چ کرونا آ گیا، میرے چ کرونا آ گیا، ہر بندہ کہندا جی میرے چ کرونا آ گیا، کوئی آندا جی میرے ملک چ کرونا آ گیا، کوئی آندا میرے شہر چ کرونا آ گیا۔ میں نے چل ٹھیک ہے کرونا آ گیا نا، کرونا آ گیا نا، چلو اس گل اتفاق کر لو۔ میں الحمدللہ پاکستان دا باسی ہاں، میں پاکستان دا باسی ہاں، الحمدللہ میرا ملک پاکستان ہے۔ میں اپنے پاکستان نال محبت کرنا وا، میں اپنے پاکستان نال وفا کرنا وا، میں اپنے پاکستان دے قانون دا احترام کرنا وا، میں اپنے پاکستان دے قانون دا احترام کرنا، اور میں اپنے منن والے نال یارا سجنا بھی کہنا وا تسی بھی قانون دا احترام کرو۔ جد میں اس ملک دا باسی ہو کے تے ملک دے قانون دا احترام کرنا وا، جد میں اس ملک دا باسی ہو کے اس ملک دے قانون دا احترام کرنا وا، میرا اس ملک دا قانون میرے سر متھے تے میں احترام کرنا وا۔ پر ایک گل یاد رکھو، وہ قانون دا احترام کیتیاں وارث نہیں جا سکتا جد تک توبہ نہ کیتی جائے۔ اے وائرس میرے رب دا قانون ہے، ادھر تسی احترام کرو اس قانون دا، تے قانون عزت دیندا ہے۔ میں قسم اٹھا کے آنا وا میرے رب دی بارگاہ چ توبہ کر لو، کرونا ختم ہو جائے گا۔ ایک کرونا جڑا نا
اللہ دی ذات نے پھیلا چھڈیا، فرمایا میرے اگے توبہ کرو، میری بارگاہ چ سر سٹو، میری بارگاہ چ سر سٹو، تسی سر سٹو گے، توبہ کرو گے، کرونا ختم ہو جائے گا۔ کوئی دنیا تے دوائی کم نہیں آئے گی، کوئی میڈیسن کم نہیں آئے گی، کوئی پریز کم نہیں آئے گا، ماں سوائے گناہاں تو پریز کر لے، اللہ دی بارگاہ چ توبہ کر لے، اللہ دی بارگاہ سے توبہ کر لے، گناہاں تو پرہیز کر لے، میرے رب نال صلح کر لے، میرے رب نال صلح کر لے۔ اے پوری دنیا دے نال، پوری دنیا تے جڑی وائرس نہ پھیلیا جنہوں کرونا آندے نے، اے صرف سمجھو اللہ دی ناراضگی ہے، میرے رب دی ناراضگی ہے، اللہ دے نال صلح کر لو، اللہ راضی ہو جائے گا۔ کرونا احتیاط اپنی جگہ، احتیاط اپنی جگہ، احتیاط اپنی جگہ۔ جناب اعلیٰ میں نہیں آندا تسی احتیاط نہ کرو، میں نہ گناہاں تو احتیاط کر لو، تسی گناہاں تو احتیاط کر لو، ایک دوسرے دا حق مارن تو احتیاط کر لو، کسی نال زیادتی کرن تو احتیاط کر لو، کسی دے اپنا جگہ دے اوتے ناجائز قبضہ کرن تو او دا حق مارن تو احتیاط کر لو۔ اللہ دی بارگاہ چ سچے دل نال انہاں مسجداں چ بیٹھ کے توبہ استغفار دا ورد کرنا شروع کر دیو، ٹھیک ایک ہفتے بعد کرونا اونجی نس جائے گا۔ ایویں کیا نہ ہو، ایک ہفتے دی مدت بہت ہے، میں نے اپنے رب نو راضی کر لو، رب آج راتی راضی ہو گیا، کرونا سویرے نس جائے گا۔ تیرا رب اگر ہون راضی ہو گیا، تیرے نال صلح کر گیا، ایمان نالے گل کہنا وا، میرا رب ہونے ہی راضی ہو جائے تے کرونا ہونے ہی نس جائے گا۔ ماشاءاللہ ایدے کوئی شک نہیں، کوئی شک نہیں، کوئی شک نہیں، کوئی بعید نہیں کہ جیڑا بندہ توبہ استغفار کرے گا، توبہ کرے گا سچے دل نہ، اللہ نو معاف کر دے گا۔ دنیا تو طالبین دے اندر موجود ہے، دنیا تو طالبین دے اندر موجود ہے کہ حضور غوث پاک فرماندے نے کوئی ایسا بندہ کسے وقت بھی میں کوئی ایسا ٹائم نہیں بندہ گناہ نہ کرے۔ حضور غوث پاک فرماندے نے بندہ ہر ویلے گناہ کرتا ہے، بندے دے جسم دا کوئی نہ کوئی ادا، ادھیاں کدی اکھاں گناہ کرن گیاں، کدی ادھی زبان کرے گی، جے زبان نے تے کن کرن گے، کن نے تے ہاتھ کرن گے، ہاتھ نے تے پیر کرن گے، جسم دا کوئی نہ کوئی ادا گناہ ضرور کرے گا۔ حضور غوث پاک فرماندے نے انسان نو، اللہ دے بندے نو ہر ویلے توبہ استغفار کرنا چاہیے، اللہ دی بارگاہ چ توبہ کرنی چاہیے۔ صحابہ وہ اپنے صحابی تابعین نو فرما رہے نے تسی گناہ جڑا کر دیو نا، جڑا تسی سمجھ دیو کہ بڑا چھوٹا گناہ ہے، وہ اللہ دی بارگاہ چ بہت بڑا گناہ ہوتا ہے، وہ اللہ دی بارگاہ چ کچھ بولو، اور جنوں تو چھوٹا سمجھنا نا، صحابی تابعین نو فرما رہے نے، صحابی تابعین نو فرما رہے ماندے جڑا گناہ تسی چھوٹا سمجھ کے کر دیو وہ اللہ دی بارگاہ چ بہت بڑا گناہ ہوتا ہے، تے جڑا تسی بہت بڑا گناہ سمجھ کے کر دیو اللہ دی بارگاہ چ چھوٹا جا گناہ ہوتا ہے، وہ اللہ دی بارگاہ چ چھوٹا جا گناہ ہوتا ہے۔ تسی وڈا کرو تے اللہ چھوٹا کر دے، تسی چھوٹا کرو اللہ وڈا کر دے، اس کا مطلب ہے اللہ بہت بڑا ہے، اللہ بہت بڑا ہے۔ صحابی فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کو سنیا کہ اگر بندے نے زمین تے سمان دے برابر بھی اگر گناہ کٹھے کر لے ہون، وہ زمین تے سمان دے برابر بھی گناہ کٹھے کر لے ہون، تے صحابی فرماندے نے کہ آقا کو سنیا سی کہ سچے دل نال اللہ دی بارگاہ سجدہ سر سجود ہو کے سر سجدے جی سٹ کے معافی مانگ لو، توبہ کر لو، اللہ معاف کر چھڑدا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دے دور دے اندر یہ آندے نے توبہ تو بعد گناہ، میں حدیث دے بارے ناز کروں گا، میں انشاءاللہ حدیث دے حوالے دیاں گا، ذمہ داری ناز کروں گا، کچھ میں قرآن چو سناواں گا تے کچھ حدیث دے وچوں سناواں گا۔ میں عرض کرنا وا حضرت موسیٰ علیہ السلام دے دور اقدس دے اندر ایک بندہ انہیں اللہ دی بارگاہ چ سچے دل نال توبہ کر لی، یا اللہ میں گناہ نہیں کراں گا، یا اللہ میں گناہ نہیں کراں گا، اللہ نے فرمایا جا میں تینوں بخشیا،
جا میں تیرے گناہ بخشے، جا تینوں میں معاف کیتا۔ انہیں چند عرصے تو بعد، چند دنوں تو بعد کہہ لو، چند ٹائم تو بعد انہیں پھر گناہ کیتا، پھر اللہ دی بارگاہ چرد کی یا اللہ میرے کو گناہ ہو گیا، میں سچے دے اللہ تیری بارگاہ چ دعا کرنا وا، یا اللہ تیری بارگاہ چ معافی مانگنا وا، مولا مینوں معاف کر چھڑ۔ اللہ نے فرمایا جا میں تینوں معاف کیتا۔ دوسری باری پھر عرصہ گزر گیا، عرصے تو بعد پھر اس شخص نے گناہ کیتا، اللہ دی بارگاہ چ پھر گڑ گڑا کے رویا اور کہا یا اللہ میرے کو گناہ ہو گیا وے، یا اللہ 2 دفعہ تو معاف کیتا وے، تیسری دفعہ پھر معاف کر دے۔ اللہ نے فرمایا میری شان ہی غفور رحیم ہے، میری شان ہی غفور رحیم ہے، میں تے رحیم ہاں، میں تے پورے عالمین دا رب العالمین ہاں، میں رب ہاں، پورے عالمین دا میں رب ہاں، میں معاف کیتا۔ پھر کچھ عرصے تو بعد، پھر کچھ ٹائم تو بعد حضرت موسیٰ علیہ السلام دے دور دا وہ شخص سی، انہیں پھر گناہ کیتا، پھر اللہ دی بارگاہ سے معافی منگی، رب نو جلال آ گیا۔ رب نے فرمایا موسیٰ اس بندے نو کہہ دے 3 واری تو گناہ کیتا، 3 واری تو معافی منگی، میں تینوں معاف کر چھڑیا، میں تینوں اچھی بولو تینوں معاف کر چھڑیا، پر پھر تو توبہ 1 واری توڑی، توبہ 2 واری توڑی، توبہ 3 واری توڑی، مایا تو قسم ہی پھڑ لیا ہر واری گناہ کرنا، ہر واری توبہ کرنا، کنی واری توبہ کریں گا، کنے واری گناہ کریں گا، میں تیری توبہ قبول نہیں کروں گا۔ اگر ہوں تو گناہ کیتا، موسیٰ نے میسج دیتا، موسیٰ نے اس شخص کو گئے، اس شخص نو اللہ دا پیغام سنایا، وہ سوچی پہ گیا، پریشان ہو گیا، انہیں کہا یا اللہ میں تے ہے ہی تیرے اگے اتنا سارا ماں، یا اللہ میں تے تیرے اگے ہے ہی کچھ نہیں۔ وہ دے ذہن چ خیال آیا تے حضرت موسیٰ علیہ السلام میسج دے کے چلے گئے تے جنگل چ چلا گیا، جنگل چ جا کے کہنے لگا اللہ آسمان دی طرف منہ کر کے کہنے لگا یا اللہ اگر یہ واقعہ جڑا میں سنا رہا ہاں جنہیں تھوڑیاں سماعتاں دے حوالے کر رہا ہاں اگر موجود نہ ہوئے لکھیا نہ ہوئے میں ذمہ دار ہاں، میں ذمہ داری لینا وا، محنت کرنا وا، توجہ چاہنا وا۔ بہت معتبر کتاباں دے اندر واقعہ موجود ہے کہ اس شخص نے جا کے میدان چ صحرا دے اندر کھلے وسیع میدان دے وچ جا کے اپنے رب نال گلہ کرنا شروع کیتا۔ انہیں کہا یا اللہ میں 1 واری گناہ کیتا، پھر میں توبہ کیتی، مولا تیرے اگے توبہ کیتی، تیرے اگے سر سٹیا، یا اللہ گناہ میرے کو پھر دوجی واری ہویا، یا اللہ سر پھر تیرے اگے سٹیا، توبہ پھر تیرے اگے کیتی، یا اللہ تیجی واری پھر گناہ ہویا، یا اللہ توبہ ٹوٹ گئی، پھر میں سجدہ تیرے اگے کیتا، یا اللہ میں تیرے اگے توبہ کیتی، یا اللہ تیرے بوئے نو کھڑکایا، مولا 3 واری میں کیتا تو میرے کو تنگ آ گیا میرے گناہاں تو، کیا میرے گناہ تیری رحمت تو زیادہ نے؟ یا اللہ کیا میرے گناہ تیری رحمت تو زیادہ نے؟ اور مسلمانوں سنو ساڑھے گناہ رب دی رحمت تو زیادہ نہیں ہو سکتے، پوری دنیا دے گناہ کٹھے کر لو میرے رب دی رحمت ہور وسیع ہے، میرے رب دی رحمت اتنی وسیع ہے کہ پوری دنیا دے گناہ کٹھے کر لو ایک حصہ بھی برابر نہیں جا سکتا، حصے دے برابر بھی نہیں جا سکتا، ایک حصہ کی بلکہ اس تو ہی تھلے ادھا حصہ بھی نہیں جا سکتا۔ میرا ایمان میرے رب دی رحمت بڑی وسیع ہے، میرے رب دی رحمت بڑی وسیع ہے۔ کروڑا دنیا ہون، کروڑا لوگ ہون، جنہیں مرضی گناہ کٹھے کیتے ہون، زمین تے اسمان دے برابر بھی ہون، پر میرے رب دی رحمت دا مقابلہ نہیں کر سکتا، میرے رب دی رحمت دا مقابلہ نہیں کر سکتا۔ اس شخص نے اللہ دی بارگاہ چ گلہ تے شکوہ کیتا، ناراضگی دا اظہار کیتا، کہا یا اللہ میں پوری دنیا چو پوری دنیا تیری ہے، مولا تو رب العالمین ہے، عالمین دا رب ہے، اس عالمین دے وچوں میں اتنا سارا ایک چھوٹا جا ادنا جا بندہ ہاں تے یا اللہ میرے گناہاں دا بوجھ تیرے اوتے نہ آ گیا، نہ پسند کیتا کہ اپنے نبی نو میسج دے کے میرے کو بھیج دیتا، بڑا گڑ گڑا کے رویا، کہنے لگا یا اللہ یہ مطلب ہے تیری رحمت تھوڑی ہے، تیری رحمت چھوٹی ہے، میرے گناہ بہت وڈے نے، یا اللہ اس گل تو یہ ثابت ہویا رب العالمین نے جس ویلے اودی زیرا آہوزاری سنی، اودی جناب اپنا فریاد سنی تے میرے رب نو میرے رب دی رحمت نو جوش آیا،
میرے رب دی رحمت نو جوش آیا جدو کسے دی غیرت نو للکاریے نا تو پھر غیرت جوش چاندی ہے اس نے رب دی غیرت نو للکاریا کہ یا اللہ تیری رحمت میرے گناہاں نالو کٹ تے نہیں سمجھدا سا پر اج ثابت ہویا ہوئے کہ تو اپنے پیغمبر نو اپنے نبی نو میسج دے کے میرے تک بھیجیا کہ اگر گناہ کیتا تینوں معافی نہیں ہوے گی تو یا اللہ میرے گناہ تیری رحمت نال ود ہو گئے رب دی رحمت میں جوش آیا رب نے فرمایا اے موسیٰ جا اس شخص نے کہہ دے کہ اگر تو زمین تے اسمان دے برابر بھی گناہ کر کے تے میرے کول آ جاویں گا تے میرے رب دی رحمت انی وسیع ہے میرے رب دی رحمت انی وسیع ہے رب سارے گناہ معاف کر چھڑے گا دوستان گرامی لہٰذا ہون جڑی ضرورت ہے وہ توبہ دی ضرورت ہے ایک کرونا کو ڈرن دی ضرورت نہیں توبہ کرو رب کو ڈرو رب دی بارگاہ چ تو بیلی تے سب جگ بیلی پھر ان بیلی بھی پھر بیلی جدو رب نہ تہاڈی صلح ہو جاوے گی تہاڈی ناراضگی ختم ہو جاوے گی میں نال ایمان دے کہنا میرا رب تیرے تے ہون راضی ہو گیا نا تے کرونا ہونی ناس جائے گا کرونا پوری دنیا چو اس واسطے پورے عالمین نو توبہ استغفار کرن دا میں یہ پیغام دینا وا پوری قوم نو بلکہ پوری دنیا نو دنیا دے اندر جتھے جتھے جڑے جڑے لوگ ہیں نے وہ اللہ دی بارگاہ چ سر جھکا کے توبہ استغفار دا ورد کرنا شروع کر دیں اللہ دی بارگاہ چ توبہ کرن وضو کرن نماز پڑھن ہر ویلے اللہ دی بارگاہ چ چکے رہن اپنا سر زمین دے نال متھا لا کے اللہ دی بارگاہ چ کہو یا اللہ مینوں معاف کر دے یا اللہ ساڈے گناہ معاف کر دے مینوں یقین ہے میرا رب رحیم ہے کریم ہے تانوں معاف کر دے میرا رب فرماندہ فرشتہ نو ماندہ جدو بندہ جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمانے آقا فرماندے نے رب نو سب تو زیادہ بندے دے وچ کیڑی شے پسند ہے اللہ فرماندہ جیڑی اکھ میری یاد چ روے جیڑی اکھ میری یاد چ روے اللہ فرماندہ او اکھ جدے چو پانی میری محبت دا نکلے مایا تھلی پلک نال اگر اتھرو لگدا نہیں جو منگدا میں پہلا عطا کر چھڑا تے رو کے گڑ گڑا کے اللہ دی بارگاہ چ معافی منگو معافی دا سوال کرو اللہ دی بارگاہ چ رو آکھو یا اللہ تینوں رونا ساڈا بہت پسند ہے اللہ فرماتا ہے جڑا گناہگار روندا نا رو کے اکھ تو او دے پانی نکلدا ہے اللہ فرماتا ہے مینوں بڑا ہی سونا لگدا ہے مینوں بڑا ہی خوبصورت لگدا ہے اللہ فرماتا ہے مینوں چہرہ بڑا سونا لگدا ہے جدی یاد میری یاد دے اندر جدے چہرے تے اتھرو آوے نکل کے اکھ چو باہر نکلے اے گل تے آوے اے منو چہرہ بڑا ہی سونا لگدا ہے اللہ فرماندہ منو اے بہت سونا لگدا ہے مایا بندہ سر بسجود ہو کے اللہ جا فرماندی ہے معاف کر دیو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ فرماندہ انہوں معاف کر دیو یا اللہ کیوں معاف کر دیئے بڑے گناہ کیتے بڑے کبیرہ گناہ کیتے اللہ فرماندہ معاف اس واسطے کر دیو انہیں توبہ بھی میرے اگے کیتی ہے سیر بھی میرے اگے چکایا وے مینوں اے سمجھدا وے بار بار میرے کو لاندا وے کہ میں ہی انہوں معاف کرنے والا ہوں اللہ فرماندہ بار بار میرے کو لاندا بار بار میرے والے متوجہ ہوندا وے میرے بارگاہ چ آ کے معافی منگدا ہے اینوں پتہ میرے تو علاوہ کوئی اینوں معاف کرنے والا نہیں سیرت صورت نقش لسانی سیرت صورت نقش لسانی پیر سید غلام رسول شاہ شرازی صاحب ایک بزرگ اپنا واقعہ لکھتے ہیں کہتے ہیں میں سا ڈاکو میں کی سا بغداد شہر دے اندر جدو تھوڑا جا گزرے تو کہنے لگے میں ڈاکے پاندا رہا ہاں میں لٹدا رہا لوکاں نوں ایک دن کی ویکھیا کہ ایک جانور ہریاں کھجوراں توڑ کے نا تے سکے جے درخت دے اتے جا کے نا تے ایک سپ نوں کھجوراں پہ کھواندا کی کر رہا ہے سپ نوں کھجوراں کھوا رہا وہ بزرگ فرماندے نے میرا کام ہے ڈاکواں میں ڈاکے پانا چوریاں کرنا لٹنا لوکاں نوں بزرگ فرماندے کہ میں واقعہ ویکھیا کہ ایک جانور ایک پرندہ کھجوراں توڑدا ہرے درخت تو تے سکے درخت تے جا کے بہ جاندا ہے اوتھے ایک سپ تے اونوں کھواندا ہے
وہ بزرگ کے دل چ خیال آیا کہ میں جا کے جناب والا ویکھاں تو صحیح. ویکھیا تو ویکھ کے کہنے لگا کہ ساڈے نبی نے دے کے فرمان ہے کہ سپ جتھے لبے نو مار دیو. سپ نو مارن دا حکم ہے. انہیں اکھاں بند کیتیاں تے اپنے رب نال گفتگو کر لگا, کہنے لگا یا اللہ ساڈے نبی نے تے فرمایا کہ سپ جتھے لبے نو مار دیو. اللہ فرماندا ہے میں ہر چیز جڑی میری ہے, ہر چیز جڑی میری ہے, میں او دا رزق مقرر کر چھڑیا. میں او دا رزق مقرر کر چھڑیا. اے چونکہ کھا نہیں سی سکتا, لیا نہیں سی سکتا, اس واسطے اس پرندے دی میں ڈیوٹی لا دیتی. میں رب ہاں, مینوں پتہ ہے کنوں کتھے کی کرنا ہے, کی دینا, کی کرنا ہے, کیویں کھوانا ہے. جس ویلے دوستان گرامی بیٹھ جاؤ, بیٹھ جاؤ. جس ویلے یہ گل وہ بزرگ کہندے میں سوچی نہ تو مینوں آواز آئی کنا دے کہ اللہ فرماندا ہے میں ڈیوٹیاں لا دیتیاں نے, کنوں رزق کتھے دینا ہے, کتھے کی کرنا ہے. بزرگاں دے دل چ خیال آیا. بزرگ کہندے میرے دل چ اسی ویلے توبہ دا خیال آیا. میں کہا میں توبہ کر لواں, میں تے ڈاکو ہاں, میں تے لوٹنا ہاں, میرے کو تو بہت سارے گناہ ہوئے دے نے, تے میں جے سچے دل نال اللہ دی بارگاہ چ توبہ کر لواں تے کیا یا اللہ تو مینوں رزق بھی دیں گا, یا اللہ تو مال بھی دیں گا, یا اللہ تو میرے نال راضی ہو جائے گا. ہاتھ پھر غیبی چ آواز آئی, مایا میریا بندیا تو ایک واری توبہ کر, ایک واری سچے دل نال توبہ کر, میرے رب ہون چ فرق ہوئے گا جے تیری توبہ قبول کرے. اس بزرگ نے سچے دل نال اللہ دی بارگاہ چ توبہ کیتی. توبہ کرن دے نال اللہ نے ایسا کرم کیتا کہ جنہ مال او بزرگ لٹ کے, ڈاکو بزرگ لٹ کے لے کے آندے سن, اللہ نے مقرر ایک بندہ ایسا کر دیتا جڑا انہاں تو ڈبل مال انہوں دینا شروع ہو گیا. مال ڈبل آنا شروع ہو گیا جنہ لٹ کے لے آندے سن. اللہ دی بارگاہ سچے دل نال توبہ کیتی. جس ویلے جناب اللہ جڑے دوسرے ساتھی جڑے وہ بزرگاں دے ڈاکو دے قبیلے دے سن, کہہ لو کہ جوڑ دے سن یا ساتھی سن, انہاں سارے نے کیا, انہیں آخیا جی تسی یار ساڈا سردار سا تے تو ڈاکے پانے چھڑ چھڑے, ڈکیٹیاں کرنیاں چھڑ چھڑیاں. وجہ انہیں آخیا میں اپنے رب نال صلح کر لی, میں اپنے رب نال صلح کر لیے. اس واسطے صلح کر لیے کہ میں اپنے رب نال اے شرط صلح کیتی, یا اللہ میرے گناہ بہت نے, یا اللہ میں گناہ بہت کر چکیا ہاں, پر شرط ہے معافی مانگنا میں, معاف کرنا تو. معافی دی صورت ہے میں توبہ کیتی تے سچے دل نال توبہ کیتی, میرے رب نے مینوں معاف کر چھڑیا. وہ کہنے لگے استاد جی جدوں اسی ڈکیٹیاں تے چوریاں کردے رہے سن ادوں بھی تواڈے نال ساں, جدوں پٹھے کام کردے ہیں استاد جی ادوں بھی تواڈے نال ساں, تے ساڈی بھی رب نال صلح کرا دیو, ساڈی بھی رب نال صلح کرا دیو, اسی بھی رب نال صلح کرنا چاہنے. مایا آؤ سارے وضو کرو, اے کپڑے لا دیو. انہیں سارے کپڑے اتار دیتے جڑے چوری دے سن, جڑے لوکاں دے ڈاکیاں دے پیسے دے سن, سارے تن تو کپڑے اتار دیتے. جس ویلے کپڑے لا دیتے, لا کے تے جناب والا کعبے والوں ٹر پے, مکے والوں ٹر پے. تے ٹردے ٹردے رستے چ ایک مائی ملی تے کہن لگی تواڈے چوں کردی کون ہے, نہ لے کے نا تواڈے چوں کردی کون ہے. جنوں پوچھا وہی کہن لگا کردی تے میرا نہ ہی ہے. انہیں اندروں کپڑے کڈے تے کہن لگی میں اپنے پتر دے کپڑے صدقہ کرنی ہے تواڈے تے, تواڈے واسطے میں صدقہ کرنی ہے, تسی اپنے تن تے کپڑے پا لو. انہیں آکھیا یا اللہ تیرے نال صلح کرن دا اے فائدہ ہے کہ سانو جڑا نہیں جاندا وہ بھی سانو کپڑے پہ دے رہا ہے. تو بیلی تے سب جگ بیلی, ان بیلی بھی پھر بیلی. وہ مائی بول کے کہن لگی کر دیا کہ مینوں سرکار خواب دے اندر آقا نے زیارت فرمائی تے فرماندے رب نے انہاں نوں معاف کر چھڑیا, انہاں سچے دل نال توبہ کر لئیے. لہذا اے تن تو ننگے نے, رب نہیں چاہتا ننگے رہن. اور جدو رب نہیں چاہتا بندہ ہوتا ننگا نہ رہے تے پھر رب تن تے پان کپڑے دے چھڑدا ہے. اوہ شرازی دا ایمان ہے, توبہ سچے دل نال تو کر, رب شفاعت تے نہیں دے
शहीदा शरीफ जीवे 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 जीवे। मेरा टाइम मुकम्मल होया, ख़त्म होया। मैं अर्ज करना तुसी सच्चे दिल नाल तौबा करो। 8 दिन तौबा करके अगले जुमे तुसी जदों आना है, पूरी एक बंदा भी तौबा तो बगैर नहीं आना चाहिए। अगले जुमे तक कोई एक बंदा भी तौबा तो बगैर नहीं आना चाहिए। अल्लाह की बारगाह च इत्थे ही बह के शाह लासानी नू गवाह बना के ते शराजी दे सामने बह के सच्चे दिल नाल तौबा दा ऐलान करो। हाथ खड़े करके तौबा दा ऐलान करो कि या अल्लाह असी तौबा करने आ, मौला असी तौबा करने आ, मेरे मुल्क दी खैर फरमा। या अल्लाह मेरे मुल्क दी सलामती वास्ते दुआ करने आ। या अल्लाह मुल्क दे विच अपना रहम ते फजल फरमा, बल्कि पूरी दुनिया च अपना करम ते फजल फरमा। या अल्लाह असी तौबा करने आ, सच्चे दिल नाल तेरी बारगाह च माफ़ी मंगने आ। मौला अपने फजल नाल सानू माफ़ कर, साडे गुनाहां नू माफ़ कर, साडे कबीरा सगीरा गुनाह माफ़ फरमा। या अल्लाह जड़ी वबा, जड़ी परेशानी, जड़ी मुसीबत मेरे मुल्क ते आई है, या अल्लाह तो निजात अता फरमा। या अल्लाह बल्कि पूरी दुनिया तो निजात अता फरमा। या अल्लाह हर एक मुसलमान दी खैर फरमा। या अल्लाह हर दीनदार दी खैर फरमा, हर मोमन दी खैर फरमा। मौला हर एक नू सेहत तंदुरुस्ती अता फरमा। या अल्लाह हर एक नाल जिदे नाल भी मौला तेरी नाराजगी है, तेनू तेरी रहमत दा वास्ता ही मौला अपना फजल अपना रहम फरमा। मौला अपना फजल ते अपना रहम फरमा। या अल्लाह असी बड़े गुनाहगार हाँ, मौला असी स्याहकार हाँ। या अल्लाह साडे कोलों गुनाह होए, या अल्लाह होणगे, या अल्लाह होणगे, असी मानने हाँ असी गुनाहगार हाँ। या अल्लाह तेरी रहमत बड़ी वसी है, मौला तेरा करम बड़ा वसी है। मौला तेरा तू रहमान, तू रब्बुल आलमीन है, रहमत लिल आलमीन दा सदका। या अल्लाह रहम फरमा, इस कौम ते रहम फरमा। मौला अपने बंदियां ते रहम फरमा। मौला अपने बंदियां ते रहम फरमा। या अल्लाह जिन्हां नाल तेरी नाराजगी है मौला उन्हां नाल सुलह कर लै। मौला उन्हां नू माफ़ कर दे, मौला उन्हां नू माफ़ कर दे। तेरे महबूब दा फरमान है, मौला तेरा फरमान है, वलो अन्नहुम ज़ालमू अनफुसहुम जाओका, जदों अपनियां जानां ते जुल्म कर लवो, जदों गुनाह बहुत ज़्यादा कर लवो ते मेरे महबूब दे दर ते आ जावो, मेरा महबूब तुहाडी शफात तुहाडी सिफारिश कर दवे ते मैं तुहानू माफ़ कर दिंदे आ। या अल्लाह उस गुंबद खजरा दा वास्ता ही, तेनू रहमत लिल आलमीन दा वास्ता ही, मौला तेनू मोहब्बत रसूल दा वास्ता ही, जेड़े मुसलमानां दे इम्तिहान है, जिन्हां दा इम्तिहान लै रहे हैं। या अल्लाह ये कौम इम्तिहान देन जोगी नहीं। या अल्लाह इन्हां दा ते नबी गारां च बह के इन्हां वास्ते रोंदा रहावे, इन्हां वास्ते रब्बे हबली उम्मती आखदा रहावे। या अल्लाह जिन्हें आप ही कुछ नहीं खादा, आप ही कुछ नहीं कीता, मौला उस नबी दी उम्मत है, उस नबी दा सदका इस उम्मत रहम फरमा छड़। मौला इस उम्मत उस नबी दा सदका रहमत फरमा दे। या अल्लाह तेनू रसूल दी करीमी दा वास्ता ही, मौला तेनू गुंबद खजरा दा वास्ता ही, मौला गुंबद खजरा ते जेड़े मकीन ने जेड़े रहंदे ने, या अल्लाह तेनू उन्हां दा वास्ता ही। या अल्लाह तेनू तेरे प्यारिਆਂ दा वास्ता ही, मौला तेरे जिन्ने भी प्यारे ने मौला उन्हां दा वास्ता ही ये बीमारी तो निजात अता फरमा। इस मुसीबत चो ईमान वाले नू कढ़ दे, मोमना नू कढ़ दे, सरकार दी उम्मत नू बरी कर दे। मौला अपना करम अपना फजल अपनी रहमत फरमा। मौला जे नाराजगी है तो सुलह कर लै। मौला असी सुलह करना चाहते हैं, तेनू राजी करना चाहते हैं। मौला जिवें तू राजी होवेगा असी उवें तेनू राजी करांगे। या अल्लाह साडे ते अपना फजल अपना करम फरमा, अपनी रहमत फरमा। या अल्लाह असी जब्बार ते कहार दे जिहड़ियां तेरियां शानां ने मौला मनने आ, पर उन्हां तो डरने आ। गफूर रहीम तेरी शान है, तू रहीम है, तू करीम है। या अल्लाह असी रहीम वेने आ, असी तेनू करीम वेने आ, तेनू तेरी करीमी दा वास्ता ही, तेनू तेरी रहीमी दा वास्ता ही। मौला सब ते अपना फजल फरमा चढ़, सब नू अपनी जनाब अपनी पनाह दे विच लै ला। मौला सब नू माफ़ कर दे, सब नाल सुलह कर लै। मौला जिहड़े गुनाह करने आ असी तौबा करने आ, मौला हाथ जोड़ के तेरी बारगाह च सच्चे दिल नाल तौबा करने आ। हर मुसलमान तेरी बारगाह च गिड़गिड़ा के तौबा करदा। या अल्लाह रहम फरमा, या अल्लाह करम फरमा। असी तेरी रहीमी वाल वेने आ, असी तेरे जब्बार ते कहार वाल नहीं वेंदे, असी तेरी रहमत वाल वेने आ। या अल्लाह 100 बंदे दा कातल
اگر تو بخش سکنا میں گناہگار بخش سکنا میں موسیٰ دے تھرو والے نو بخش سکنا میں مولا جڑا 100 قتل کرے جڑا بار بار گناہ کرے جڑا بار بار غلطیاں کرے ازا ساڈا باپ اگر غلطی کردا ہے مولا تو زمین تے سٹنا ہے او توبہ کردا وے یا اللہ عرصے بعد توبہ کردا وے اپنے فرشتے بھیج کے لباس بھی دینا میں عزتاں بھی دینا میں توبہ بھی قبول کرنا میں یا اللہ تینوں انہاں دی رحیمی تے کریمی دا واسطہ آئی جڑی او توبہ قبول کرنا میں حضرت آدم دی توبہ قبول کیتی یا اللہ تینوں آدم دی توبہ قبول کرن دا واسطہ آئی یا اللہ ہر مسلمان تے راضی ہو جا مولا ہر مسلمان تے تو راضی ہو جا ساڈے نال صلح کر لے اسی تیرے نال صلح کرنا چاہنے ہیں اس نیت نال صلح کرنے ہیں تیرے نال صلح کران گے تو راضی ہو جائے گا ساڈیاں زندگیاں آسان ہو جان گیاں اسی خوش ہو جائیں گے اسی جناب اللہ تیری عبادت کریں گے یا اللہ تینوں آخرت واسطہ حضرت ایوب انصاری دی محبت دا یا اللہ جہاں صبران دا بادشاہ ہے جنہوں تیرا نبی ہے جنہوں ایوب آندے نے جسم دے کیڑے سارا جسم کھا گئے کیڑے جناب اللہ زبان تے دل رہ گیا تے انہوں نے جدو کیڑے لگے تے انہیں تیری بارگاہ اس نبی نے بھی دعا کی تھی یا اللہ جسم کھا گئے کوئی گل نہیں یا اللہ جسم کھا گئے کوئی گل نہیں پر اے 2 چیزاں بچی نہ رہنے دے اللہ نے فرمایا اے ایوب کیا تیرا جڑا دل ہے تے تیرا جڑی زبان ہے او دے بارے چ تو بول پیا تیرا سارا جسم کیڑیاں نے کھادا تو بولیا نہ تیرے پیر کھادے ہاتھ کھادے لتاں کھادیاں بازو کھادے جسم دے سارے اعضاء کھادے تیری انتلیاں کھا گئے تیرے پھپڑے کھا گئے تیرا کلیجہ کھا گئے پر جدو دل نو پھڑن لگے کھان لگے تے تو بول پیا انی دیر تو بولیا کیوں نہیں آکھا یا اللہ جسم کھادا کوئی گل نہیں پیر کھادے کوئی گل نہیں جو کھا گئے کوئی گل نہیں یا اللہ 2 چیزاں رہن دے دل رہن دے زبان رہن دے یا اللہ دل اس واسطے رہن دے اس دل نہ میں تینوں یاد کرنا وا اس زبان نو رہن دے یا اللہ اس زبان نال تیرا ذکر کرنا وا یا اللہ اسی تیری حمد و ثنا کرن واسطے وا یا اللہ تیری عبادت کرن واسطے وا یا اللہ سانو سمجھ کہ اے جڑی ساری نبی دی امت ہے اے تینوں رب من دی ہے وحدہ لا شریک من دی ہے تیرے تو علاوہ کسے بوا تیرے جاندی یا اللہ اپنا کمی سمجھ کے معاف کر چل